مراثی باوا سوہرے گیا نا تے سوہریاں نے اک مرغی پکا کے تے اگے رکھی تے آپ وی سارے دوالے بہہ گئے تے اوہنوں آکھیا، "پترا، ایہہ ونڈ دے ذرا ساریاں نوں۔" ہن ساریاں دے وچ دو سالے، دو سالیاں تے سس تے سوہرا سن، چھ جی۔ مراثی نے آکھیا، "جی ٹھیک اے، میں ونڈ دینا واں۔" اوہنے مرغی دا سر لاہ کے نا، پوری مرغی سی روسٹ ہوئی، سر لاہ کے تے سوہرے ول کیتا تے اوہنوں آکھیا، "جی تسی اس گھر دے سربراہ او، ایہہ سر جیہڑا تہاڈی نذر ہو گیا۔" پچھلا پاسا مرغی دا لاہ کے سس ول کیتو سو تے آکھیا، "جی تسی پچھوں گھر سنبھالدے او تے پچھلا پاسا تہاڈا ہو گیا۔" دوویں باہواں لاہ کے تے دوواں سالیاں نوں دے کے آہندا اے، "تسی دوویں پیو دیاں باہواں وو تے ایہہ تہاڈیاں ہو گئیاں، باہواں دوویں تہاڈیاں ہو گئیاں۔" لتاں دوویں لاہ کے نا تے دوواں سالیاں ول کر کے آہندا اے، "جی تسی اس گھر دی عزت سنبھالی اے، چکیا اے گھر نوں سر تے، تہاڈے سر تے ہی ساریاں رونقاں نیں، ایہہ دوویں لتاں تہاڈیاں ہو گئیاں۔" اوہناں نالے کھا لیا تے نالے بڑے پریشان ہوئے کہ بھائی ایہہ ونڈ نہیں صحیح ہوئی۔ اگلے دن تے گل پے گئی۔ اگلے دن جناب عالی اوہ سوہرے نے سس نوں اوہدی نوں آکھیا کہ پنج مرغیاں روسٹ کر کے نا ایہدے اگے دھر، ایہنوں آہنے آں ہن۔ مراثی باوا سوہرے گیا نا تے سوہریاں نے اک مرغی پکا کے تے اگے رکھی تے سنا۔ ہک نا بندے دی فرشتے جان لینی اے تے فرشتہ جان لون آیا تے اوہ مرغا اگے رکھ کے کھاندا پیا ای۔ میں قوم دا ناں نہیں لینا۔ اچھا، اس آکھیا، "جلدی کر ہن، توں روٹی چنگی کھاندا پیا، روٹی کھا کے لا رج کے تے میں تیری جان لینی اے۔ میں اج 100 بندے دی جان کڈھنی اے تے لسٹ which پہلا ناں تیرا۔" ہم کو زندہ مت چھوڑو سالو، ہم کوئی مندر کا گھنٹہ ہے کہ کوئی بھی اس آکھیا، "تسی بہو تے سہی، تسی وی نالوں کھاؤ۔" اس دھیانے لا کے نا تے اوہ لسٹ چھک کے نا تے اتوں ناں کٹ کے ساریاں توں ہیٹھ لکھ چھڈیا وی مڑ آخر تے 100 جیسے 99 ماریا، مڑ مینوں ہی 100 مارنا۔ اوہ جیسے روٹی کھا رہیا نا فرشتہ، اس آکھیا، "اج بڑی توں روٹی مینوں وی کھوائی اے، میں بڑا راضی ہویا۔ میں ہک نا رعایت صرف اتنی کر۔"